السلام علیکم، کی حال اے سجنو تے مترو تے بیلیو؟ میں سرمد بھٹی تے تسی میرے سرمد بھٹی آفیشل۔ اچھا سجنو، مترو، بیلیو، میں انارکلی آیا سی تے میں چلا سی ہن گھر، ٹھیک اے۔ تے اج میں شے ویکھی اے اک، تے ٹھیک اے، میں تہانوں انشاءاللہ دکھانا واں۔ تے ویکھ کے مینوں اوہ پنڈ دا ماحول یاد آ گیا، ٹھیک اے۔ تے انشاءاللہ میں تہاڈے نال شیئر کرنا واں، ٹھیک اے۔ تے راتی بارش وی بڑی ہوئی سی، راتی ولاگ نہیں سی اسی بنا سکے۔ اوہدی وجہ ایہہ سی موبائل ساڈا بند ہو گیا، چارجنگ نہیں سی ہے، ٹھیک اے، تے تاں واسطے۔ تے انشاءاللہ تہانوں دکھانا میں کول جا کے۔ نالے ویکھو بکرے چگدے پئے نیں، پورا مطلب پورا اچھا ماحول اے۔ واہ جی۔ ایہہ ویکھو، اجے وی کھوتی ریڑھی، مطلب لوکی پہلے سفر کردے سی پہلے علاقیاں دے وچ، اوہ اجے وی لگا پیا اے۔ اوہ ایہہ ٹانگا، کھوتی ٹانگا۔ ایہہ ساڈے ایہہ کھوتی ٹانگا اوہلے دا اے، مطلب قلعے تے ساڈے ابے اماں ہوری قلعے ساڈے سی نا دور دے، اس دور دا سی۔ ٹھیک اے، پہلے لوکی ایہناں تے سفر کردے سی، لیکن اج وی ویکھ کے نا مینوں، میں باہر نکلیا واں اج، دوسری طرف نکلیا، ٹھیک اے، اس طرف تے اوہ کہندے نیں بارش ہوئی اے، بارش دی وجہ توں نا اوہ تھلے ڈگ گیا، مطلب سیلنگ جیہڑی ہوئی سی نا اوہدی تھلے ڈگ گئی اے۔ تے اوہ تاں واسطے اج ایہناں دوسری سائیڈ تے کڈھیا تے دوسری سائیڈ نوں نکلیا واں۔ تے اگوں مطلب کی اوہدا ناں، اگے مینوں ٹانگا نظر آ گیا تے میں کہیا چلو اپنے ویراں بھراواں نوں اج اوہ دکھا دئیے، کیونکہ پنجابی ساڈا کلچر اے تے ساڈا پنجابی اوہ چنگا رہندا اے، ٹھیک اے۔ تے اگے پچھے ویکھو، پچھے ماشاءاللہ بال بول کھیلدے پئے نیں۔ پچھے بڑا وڈا اے، ٹھیک اے۔ ایہہ ویکھو پچھے راہ وی ایہناں بنایا، پچھے بڑا وڈا اے، پچھے بچے بُچے کھیل رہے نیں، ٹھیک اے۔ تہانوں اج دکھاواں گے شاہدرہ جا کے وی، ماشاءاللہ شاہدرہ ساڈا بن رہیا تے نال تہانوں پانی اج اپنے محلے جا وکھاواں گے، ٹھیک اے۔ چلو بارش ہوئی اوہلے چلو ساڈا موبائل بند ہو گیا نا، تے ہن جا کے انشاءاللہ تہانوں اسی اپنے محلے جا کے تہانوں پانی وکھاواں گے۔ تے پانی اجے وی اوتھے نا ڈھیر لگے ہونے، صحیح اے۔ ایہہ میلاد ہاؤس اے، ٹھیک اے۔ ایہہ میلاد ہاؤس دے وچ رہائش وی اے۔ ماشاءاللہ بڑا پیارا بنیا۔ دیکھو لوکی ستے پئے نیں۔ تے آ گئے ہن دوسری طرف، انارکلی جیہڑے سی اودھر آ گئے۔ انشاءاللہ ہن اگے جانے آں، اگے جا کے تہانوں دکھاواں گے، ٹھیک اے۔